جگاں دے پیر نے فرمایا ما نقضت صدقۃ من مال وما زاد اللہ عبدا فرمایا بے عفو الا عزا وما تواضع احد للہ الا رفعہ اللہ۔ جگاں دے پیر فرماندے نے صدقہ مال نو کم نہیں کردا، تے جڑا بندہ کہندا نا کم کردا انہیں پیغمبر دی زبان تے یقین نہیں کیتا، انہیں یقین نہیں کیتا۔ صدقہ مال نو کم نہیں کردا، اللہ تعالیٰ صدقے دی وجہ تو بندے دے گناہ معاف کر دیندے نے۔ جیڑا شخص اللہ دے واگے جھکدا ہے رب دے سامنے جھکدا ہے۔ تیجی گل جیڑا بندہ صدقہ کردا ہے صدقہ او دے مال نو کم نہیں کردا تے صدقے دے عوض دے اندر اللہ اس بندے دی عزت بھی ودا دیندا ہے، اللہ اس بندے دے گناہ بھی معاف کر دیندا ہے۔ نمبر 3 جیڑا اللہ دے اگے جھکدا ہے اللہ دنیا دیاں نظراں چ اس بندے نو بلند کر دیندا ہے۔ دیکھو نا جڑیاں چکیاں ٹہنیاں نے نا بیریاں دی ٹہنیاں چکیاں نہیں ہوندیاں انہاں نو پھل بہتا لگا ہوندا ہے تے کدی سفیدیاں نو بھی پھل لگا ویکھیا جی۔ اج انہاں چ آکڑ ہے نا آکڑ کبر قیامت دے دن جڑا متکبر انسان ہے وہ کیڑی وانگو بنا کے پیش کیتا جائے، لوکی اونوں پیراں تھلے رون دین گے۔ اور کبر جڑی ہے نا صفت اے صرف رب نو پھبدی انسان نو نہیں پھبدی۔ تو کبر کدا کر اپنی حقیقت ویکھی ہے تیرا ہے حقیقت ہے کی گلیس ایک پانی دا قطرہ جدے تو پیدا کیتا گیا ہے، اگر تیرا پیشاب بند ہو جائے ایج تیری حقیقت ہے منو دس پھر کی کر لے گا؟ تیرا کبر تے اتھے ہی نکل جاتا ہے۔ فرعون ورگے نہیں ویکھے رب نے نشانہ عبرت بنا چھڑیا فرعون، قیامت تک تینو ضمیر بھی قبول نہیں کرے گا۔ جڑا آندا ہی میرے ورگا بادشاہی کو نہیں میرے ورگا رب بھی کوئی نہیں۔ اس واسطے اللہ کبر دے کیڑے نو ساڈے ذہن چوں نکال دے۔ اچھی کہہ دیو آمین۔ تو میں بات کر رہے ہیں جگاں دے پیر فرماندے نے 3 قسم دے لوگ جڑے نے میں انہاں واسطے قسم اٹھانا، نبی نے قسم اٹھا کے کیا ہے فرمایا ثلاثۃ اقسم علیہن فرمایا وَأُحَدِّثُكُمْ حَدِيثًا فَاحْفَظُوا قال له قال ما نقص مال عبد من صدقة ولا ظلم فرمایا لوگو عبد مسلمۃ فرمایا فصبر علیہا الا زادہ اللہ عزا ولا فتح عبد فرمایا باب مسألۃ الا فتح اللہ علیہ باب فقر۔ جگاں دے پیر فرماندے نے لوگو میں 3 گلاں دے اوتے قسم اٹھا کے میں محمد تانوں کہہ رہا حدیث بیان کر رہے نے۔ جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ اپنے مال دے وچوں اللہ دے راہ چ خرچ کردا ہے میں محمد قسم اٹھا کے کہنا اللہ او دے مال چ کمی نہیں کرے گا۔ تے جڑا بندہ ظلم تے صبر کردا ہے کوئی بندہ او دے تے ظلم کردا ہے زیادتی کردا ہے او دے تے صبر کردا ہے اللہ او دے عوض دے اندر اس بندے نو قیامت نو عزت عطا کرے گا۔ تے تیسرا بندہ او ہے جڑا بندہ کسے کولوں نجائز سوال کردا ہے اللہ او دے واسطے فقر دے دروازے کھول دیندے نے۔ ذرا غور کیجئے نبی علیہ السلام نے فرمایا زکات جڑا ہے زکات جیڑی ہے مال دی زکات یہ تھوڑے مال دے شر نو ختم کر دیندی ہے۔ آ جڑا مال ہے نا یہ دا شر بھی بڑا پیڑا ہوندا ہے، اللہ مال دے شر کو بچا کے رکھے۔ اچھی کہہ دیو آمین۔ مال آ جائے تے امن رب کھو لیں جائے تے اسی مال مانگنے امن نہیں مانگنے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جب دعا کی تھی نا تو انہاں کی کیا سی وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا اللہ اتھوں دے رہن والے نو امن دئی وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ رزق بعد چ منگیا امن پہلو منگیا۔ اسی امن مانگنے رزق نہیں مانگ جننے وڈیاں کوٹھیاں والے نے انہیں بے سکون نے جننے مالدار نے رات نو نیندر ہی نہیں آئی گولی کھاندے نے نیندر دی تے جڑے برا با لوگ نے انہاں نو پتہ ہی نہیں کتھے سونا ہے کیڑے ویلے اٹھنا ہے۔ یہ اللہ دی عطا ہے نا، جنہ مال آ گیا انی ٹینشن ود گئی ہے۔ تے قیامت نو بھی غریباں نے
امیراں نالوں 500 سال پہلو جنت چ جانا ہے. سبحان اللہ سبحان. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا سی نا اللہم امیتنی مسکینا واحینی مسکینا اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ مینوں مسکین کر کے زندہ رکھی، مسکین کر کے ماری. اللہ مسکیناں دے وچوں قیامت نو اٹھا دیویں. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی اے کیویں دیاں دعاواں پہ کر دے ہو؟ اللہ پاک نے تھانوں اتنا بڑا مقام دیتا ہے، تسی آندے ہو اللہ مسکین کر کے زندہ رکھی، مسکین کر کے ماری، مسکیناں دے وچوں اٹھائی. آقا فرماندے نے عائشہ احب المساکین، تو بھی مسکیناں نہ پیار کریا کر، غریب لوکاں نہ پیار کریا کر. دنیا دے اندر غریباں نہ پیار کریں گی ان اللہ یقربک یوم القیامہ. عائشہ غریباں نہ پیار کرن دی وجہ تو اللہ تینوں قیامت نو اپنے قریب بٹھا لوے گا. نبی علیہ السلام کو نیک بندہ آیا، کہنے لگا اللہ رسول میرا دل بڑا سخت ہے، کہ کوئی نسخہ دس دو دل نرم ہو جائے. فرمایا یتیماں دے سر تے پیار دیا کر، مسکیناں نو روٹی کھوایا کر، اللہ تیرا دل نرم کر دے. سبحان. نبی علیہ السلام فرماندے نے قال رجل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارائیت ان ادى الرجل زکاة مالہ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من ادى زکاة، فرمایا زکاة مالہ فقد ذهب عنہ شرہ. جگاں دے پیر فرماندے نے ایک آدمی حضرت نبی دے صحابی حضرت جابر کہندے نے میں جگاں دے پیر دے کول بیٹھا، ایک آدمی آن کے عرض کردا ہے اللہ دے رسول مینوں دس دیو نا میں اپنے مال دی زکات ادا کراں. اللہ دے رسول فرماندے نے ہاں اپنے مال دی زکات دیا کر، اس زکات دین دی وجہ تو اللہ تینوں مال دے شر کولوں محفوظ رکھ لین گے. نبی علیہ السلام دی ایک حدیث اور ہے، آقا فرماندے نے جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے اللہ اکبر اللہ او دے مال دی اونوں مال دے شر کولوں دور کر دیندے نے. حضرت حسن فرماندے نے جڑا بندہ اپنے مال دی زکات دیندا ہے فرمایا لوگو حسنوا اموالکم بزکات، زکات دے ذریعے اپنے مالاں نو محفوظ کر لو. مراد کی ہے جڑا اپنے مال دی زکات دیندا ہے اللہ او دا مال کسے ٹھگ دے ٹائے نہیں چڑھن دین دے. نبی علیہ السلام کنے کو امیر سن، پیغمبر نے تو پوری زندگی اپنے لباس نو جیب ہی نہیں لائی، بول دے نہیں تے ساڈے لباس نو کنیاں جیباں نے. پوری زندگی نبی نے جیب نہیں لائی. جیڑا بندہ زکات ادا کرتا ہے اللہ دے راہ خرچ کرتا ہے اللہ او دے مال دا خود محافظ بن جاندا ہے. ہر قسم دیاں وباواں مصیبتاں دے کولوں اس بندے نو اللہ محفوظ رکھ دے. اللہ اکبر. اگے آئیے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام حضرت عامر حضرت عمر بن مرہ جوہنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر دے کول ایک قضا قبیلے دا آدمی آندا ہے، آن کے عرض کردا ہے اللہ دے رسول میں شہادت دینا اللہ تو سوا کوئی معبود نہیں، میں شہادت دینا وا اللہ تو سوا کوئی معبود نہیں. تسی اللہ دے رسول ہو، میں 5 نمازاں بھی ادا کرنا وا، رمضان دے روزے بھی ادا کرنا وا تے قیام بھی کرنا تے اپنے مال دی زکات بھی دینا. اللہ دے رسول فرماندے نے اس عمل دے اوتے مر جائیں گا اللہ تینوں قیامت دے دن نبیاں تے شہداء دا ساتھ نصیب کر دین گے. ہن جڑا بندہ زکات دیندا ہے وہ قیامت نوں کنا لوکاں دے نال ہوئے گا؟ بولو نبیاں دے نال شہیداں دے نال. سبحان اللہ سبحان. اگے آئیے نظرہ غور کیجئے جڑا مال زکات حذیفہ فرماندے نے قال عمر رضی اللہ تعالی عنہما ایکم یحفظ حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الفتنۃ. جگاں دے پیر فرماندے نے فتنے دی حدیث دا ذکر کردیاں حضرت حذیفہ بیان کردے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی. حضرت عمر بن خطاب فرماندے نے کیڑا بندہ ہے جنوں نبی دی حدیث یاد ہوئے فتنے دے متعلق، حضرت
حضرت حذیفہ آندے نے اللہ دے رسول فرمایا عمر بن خطاب یہ حدیث نبی پاک کو میں اپنے کنا نہ سنی سی. آقا فرماندے نے جڑا بندہ فتنے تو محفوظ رہنا چاہتا ہے, فتنے تو بچنا چاہتا ہے, آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی آندے نے وہ کی کرے؟ فرمایا فتنے تو بچن واسطے اپنے مال دی زکات دے, اللہ دے راہ چ خرچ کرے. آقا فرماندے نے جدوں تسی دنیا دے اندر زکات دیندے ہو, اللہ دے راہ چ خرچ کردے ہو, فرمایا والصدقۃ تطفئ الخطیئۃ کما تطفئ الماء النار, جس طرح پانی اگ نو بجھا دیندا ہے اس طرح صدقہ تھوڑیاں برائیاں نو مٹا دیندا ہے. اور قیامت کا دن ہوئے گا نا, آقا فرماندے نے ان الصدقۃ لتطفئ غضب الرب, او لوگو جڑے اللہ تے راہ خرچ کردے نے قیامت دے دن اللہ غصے چ ہوئے گا, سخی آئے گا اللہ دے دربار چ, او دے راہ چ خرچ کرن والا آئے گا جنہیں صدقہ کیتا ہے رب دے راہ چ دیتا ہے. اللہ اس سخی نو ویکھ کے مسکرا پین کے رب دا غصہ ٹھنڈا ہو جائے. یہ صدقہ کو معمولی چیز نہیں, بول دے نہیں. اسی تے آنے ٹھیک ہے مولویاں دا کام تے منگنا ہی ہوندا ہے, یہ تے 24 گھنٹے منگدے ہی رہندے نے, ہور انہاں نوں کام کی بول دے نہیں ہے. اللہ اکبر. اللہ نبی علیہ السلام نے بھی منگیا کہ نہیں؟ بولو منگیا نہیں؟ آپ نے ہر موقع دے منگیا, اور جس صحابی کو نہیں سی نا انہیں ساری رات یہودی دے باغ نو پانی دے کے جڑیاں کھجوراں ملیاں نے وہ لیا کے نبی دے قدماں 'چ رکھ لیا. یہ مال جنہ مرضی اکٹھا کر لو یہ نال نہیں جانا. ایویں آنا او مکان میرا ہے, او دکان میری ہے, او پلاٹ میرا ہے, او مارکیٹ میری ہے, او پلازا میرا ہے, او تیری تے ساہ بھی تیری نہیں جڑی تیرے وچوں نکلن رہی ہے, تو کی آنا سارا کچھ میرا. قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں, موت گھر تیرے روز مار دیے پھیریاں. اپنا بھروسہ نہیں تیرا کڑی پلدا, کرنا ایمان بلا دس کیڑی گل دا, تیریاں تے ساواں وی نہیں بندیا اے تیریاں. کیڑا بندہ آندا ساہ میری. اللہ اکبر اللہ اکبر. مان کانو کرنا اے حسن تے جوانی دا, زندگی تیری جیویں بلبلائے پانی دا, ختم کر جانا تینو موت دیاں نیریاں. کلا ایتھے آئے تے کلا ایتھوں جانا ای, ایتیاں پتاں تیرے آنا کم تیرے آنا ای, جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں. اللہ ایویں کانو چلیا اے جہان سارا ملیا, خالی ہاتھ ہوے گا تو جدوں ایتھوں چلیا, مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں. بتا بھی ہے جی یہ روح کیڑے ویلے نکل جانی, بولو یہ پرانی ویلی جو تواں کیڑے ویلے نکل جانا ہے, کوئی پتہ ہے جی؟ یہ ساڈیاں لمیاں سوچاں. آقا نے فرمایا صحابہ نو کنا کو موت نو یاد کر, اللہ رسول جو گھر جانا ہے فلاں کام کر, فرمایا بڑی لمبی سوچ کر اتوں گھر بھی جانا ہے. مینوں پوچھو نا میں سجے پاسے سلام پھیرنا تے میں کہنا پتہ نہیں محمد تینوں موت نے کھبے پاسے سلام نہیں پھیرن دینی ہے کہ نہیں. حضرت علی نو پوچھیا نا, علی جتی پہ پاندے نے کندھے تے, علی کنا موت نو یاد کرنا ہے؟ اللہ رسول ایک جتی پالے تجھی فرمایا بڑی لمبی گل کر چھڑی علی, میرے کو پوچھ میں کنا یاد کرنا. میں کہنا جڑا ساہ اندر ٹر گیا پتہ نہیں انہیں باہر بھی آن دینا ہے. کہاں لمیاں سوچا لے کے بیٹھے ہیں. نبی علیہ السلام فرماندے نے جڑے لوگ زکات نہیں دیندے
آخری دو تین باتاں سن لو. ولا يحسبن الذين يبخلون بما آتاهم اللہ. فرمایا لوگو یبخلون بما آتاهم اللہ من فضلی. فرمایا فضل ہی ہوا خیر لکم بل ہم شر لکم شر لہم سیطوقون ما باخلوا به یوم القیامت. ما باخلوا به یوم القیامت. قیامت دا دن ہوئے گا جڑے لوگ مال دی زکات نہیں دیندے اللہ دے راہ چ خرچ کرن لگیاں بخل کردے نے. بخیل نے مال بڑے بخل کردے نے. جگاں دے پیر فرماندے نے قیامت دا دن ہوئے گا یہ جڑے بخل کرن والے نے یبخلون بما آتاہم اللہ من فضلہ. انہاں نو اللہ نے مال بڑا دیتا ہے کاروبار بڑا ہے. اللہ اکبر کبیرہ. پتہ ہی کوئی نہیں کئیاں نوں ہن پتہ ہی کوئی نہیں مال کنا ہے لیکن زکات دا پتہ ہی کوئی نہیں. اگر مالدار صحیح زکات دین نا تے ساڈے معاشرے وچ غریب رہے ہی کوئی. اہی کی کرنے ہیں اگر بنیے 50 لاکھ زکات کو 10 لاکھ ہون دے چھڑو 10 لاکھ پھر دے چھڑاں گے پھر کوئی اگلے سال ویکھاں گے اجرا سال مک جاندا 50 لاکھ کو ہور آ جاندی پوری تے نہ دتی. فرمایا جڑے خرچ کرن دے اندر بخیلی کردے نے بخیل نے اللہ تعالیٰ فرماندے نے قیامت دا دن ہوئے گا قیامت دے دن انہاں دا مال جہنم دی اگ دا توق بنا کے انہاں دے گلے چ لٹکا دیتا جائے گا. ذرا غور کرو. اگے ایک اور سن لو. عبداللہ بن مسعود فرماندے نے جڑا مال اپنے دی زکات نہیں دیندا میں عبارت رہن دینا مال دی زکات نہیں دیندا اے دا مال قیامت نو گنجا سپ بن کے اے دے گلے دے اندر لٹکایا جائے گا. ایتھے ڈنگ مارے گا نال کہے گا میں ہی تیرا مال انا مالک انا کنزک. فرمایا اوہی خزانہ جنوں تو جمع کردا رہے ہیں اوہی مال جدے نال دنیا دے اندر پیار کردا رہے ہیں. یہ گنجا سب بن کے تے اللہ فرماندے نے لوگو والذین یکنزون الذهب والفضہ. یہ جڑا سونا تے چاندی تسی جمع کر دے ہو ولا ينفقونها فی سبیل اللہ انو اللہ دے راج خرچ نہیں کر دے فبشرہم بعذاب علیم. انہاں لوکاں نو تسی عذاب علیم دی خوشخبری دے دیو. یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بها جباہہم وجبالہم وجنوبہم وظہورہم. انہاں دا مال جڑا تختیاں بنا کے جہنم دی آگ دے اندر مکمل گرم کیتا جائے گا لال سرخ ہو جائے گا نا تے اللہ اس مالدار نو میدان محشر چ ننگا ہی لمحہ پا کے نا یہ دے بہن بھائی اولاد بیوی بچے یار بیلی پوری دنیا ویکھے گی 50,000 سال تک یہ دے مال نو گرم کر کے دی پشتے لایا جائے گا تے نال کہا جائے گا ھذا ما کنزتم. یہ وہی خزانہ ہے جنوں جمع کرتا ہے. میرے بھائی دنیا گزر جائے گی یہ معمولی ہے. دنیا دا سفر عارضی اگے سفر بڑا لمبا ہے. او دا پہلا دن 50,000 سال دا دن. نبی علیہ السلام نے فرمایا زکات جڑا بندہ نہیں دیندا وَوَيْلٌ لِّلْمُتَّفِّفِينَ وَوَيْلٌ لِّلْمُشْرِكِينَ. ہلاکت مشرکین واسطے. مشرک کون نے؟ الَّذِينَ لَا يُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ بِالْآخِرَةِ هُمْ كَافِرُونَ. لوگو جڑے مال دی زکات نہیں دیندے او مشرک نے او کافر نے. ایک تے کیا نا جڑا نماز نہیں پڑھدا او بھی مشرک ہے تے جڑا زکات نہیں دیندا او بھی مشرک ہے. جڑا زکات نہیں دیتا وہ بھی کافر ہے کیونکہ زکات کافراں دے فرض نہیں یہودیاں دے فرض نہیں عیسائیاں دے فرض نہیں. کنہاں دے فرض ہے؟ بولو مسلماناں تے. جڑا مسلمان ہے وہ زکات دے. دنیا چ کوئی ٹولا ہے جڑا زکات دا منکر ہے اوندا پتہ ہے تھانوں. تے حضرت ابو بکر صدیق دے دور چ نا زکات دا انکار کیتا سی. میرے ابو بکر نے انہاں دے نال اعلان جہاد کیتا سی. میں کہنا ابو بکر آدھے میں تھوڑے نال لڑاں گا اس وقت تک لڑاں گا جب تک میں تھوڑے مالاں دی زکات تسی ادا نہیں کرو. حضرت ابو بکر نے جہاد کیتا. اس واسطے میرے بھائی جڑا زکات نہیں دیندا او ملعون ہے
نبی پاک نے فرمایا زکات نہ دینے والا ملعون لعنتی. ذرا غور کیجئے. جگاں دے پیر فرماندے نے مسروق تابی نے رحمت اللہ علیہ فرماندے نے حضرت عبداللہ بن مسعود فرماندے نے لوگو سود کھان والا، سود لکھن والا، سود دا گواہ پڑھن والا، اللہ اکبر کبیرہ، اپنے بالاں نو گندان والی اجڑیاں بیبیاں اتھوں اپنا دیاں نہیں ہے چپرٹے اکھاں دے تے وال پچھوں کٹا دیاں نے. اے بیبیاں صدقہ زکات نہ ادا کرن والا زکات دی ٹال مٹول کردا ہے، پیسے من لینے دیندا نہیں. نبی علیہ السلام دی وعید سن لو توجہ دے نال. اللہ دے ہاں کوئی چیز من لئیے دیندا نہیں بغیر عذر تو. عذر تے ہے کہ پیسے موجود نہیں یا میرے کو اجے توفیق نہیں، یہ دی علیحدہ بات ہے. جڑا جان بوجھ کے دیندا نہیں آقا فرماندے نے وہ اس طرح جویں کتا کہہ کر کے چٹ لیندا ہے. ایک تے عذر ہوندا ہے نا بندے کو، جڑے عذر نہیں جان بوجھ کے لیٹ کر دے. نبی علیہ السلام نے فرمایا زکات دی ٹال مٹول کر دینے اللہ دے راج خرچ نہیں کر دے. ٹال چھڑیا کہ زکات ٹال چھڑیا، ٹال مٹول ہے کول پیسہ موجود ہے سارا کچھ ہے. آقا فرماندے نے قیامت دے دن انہاں لوکاں دے اوتے لعنت کیتی جائے. یہ لعنتی نے میری امت دے. آئیے اگے چلنا. جڑا زکات دیندا نہیں آقا علیہ السلام فرماندے نے حضرت انس بن مالک اس حدیث دے راوی نے مانی الزکات یوم القیامت فی النار. او لوگو جڑا بندہ اپنے مال دی زکات نہیں دیندا قیامت نو جہنم چ جائے گا. میرے نبی دی حدیث ہے، میں اپنے کولوں گل نہیں کردا پیا. زکات نہ دین والا جہنم چ جائے گا. اگے آقا فرماندے نے وَلَمْ يَمْنَعُ زَكَاةَ أَمْوَالِكُمْ إِلَّا مُنِعَ الْقَطْرَ مِنَ السَّمَاءِ. جدو تسی اپنے مالاں دیاں زکاتاں دینیاں بند کر دیو گے آسمان تو اللہ بارشاں بند کر دے گا. اگے آئیے نا نبی علیہ السلام نے فرمایا حضرت بریدہ اس حدیث راوی نے ما منع قوم زکاتا ابتلاہم اللہ بالسنین. جڑا بندہ زکات نہیں دیندا اللہ اس قوم نو قید سالی دا شکار بنا دیندا ہے. جتھے زکات دینی بند کر دیو مالاں چوں برکتاں بند ہو جان گیاں، مالاں دے وچوں برکات ختم ہو جان گیاں. او قوم جڑی ہے قید سالی دا شکار ہو جائے گی. ہن تسی اپنا ہی حساب لا لو سارے. نبی علیہ السلام نے فرمایا جیڑا انسان اپنے مال دی زکات نہیں دیندا کتے جائے گا جہنم چ. جیڑا مال دی زکات نہیں دیندا وہ مشرک ہے، جیڑا مال دی زکات نہیں دیندا وہ لعنتی ہے، جیڑا مال دی زکات نہیں دیندا وہ کافر ہے. یہ سارے فتوے زبان نبوت نے میں نہیں لا رہا. اگر حدیث نہ ہوئے تو میں مجرم. میرے بھائیو جیڑا بندہ مسلمان ہے نا او دے تے زکات فرض ہے، کافر تے نہیں. جیڑا بندہ نصاب دا مالک ہے یعنی زکات دے نصاب نو پہنچ گیا ہے او دے کول مال و اسباب دا مالک ہے تے پھر زکات او دے تے اللہ نے واجب کر دیتی ہے، فرض قرار دیتی ہے. جیڑا بندہ غافل ہے، عقل مند نہیں، بیوقوف ہے، مجنون ہے، پاگل ہے، او دے تے زکات فرض نہیں واجب نہیں. ایک بندہ پاگل ہے انہوں پتہ ہی کوئی نہیں. نبی علیہ السلام نے فرمایا بالغ ہونا، بالغ بندہ ہو گیا ہے او دے کو مال ہے او دے تے زکات فرض ہے. جیڑا بندہ مقروض ہے او دے تے قرضہ ہے. ایک قرضہ ہوندا ہے کہ جیڑا لوکاں کو لینا بھی ہے، ایک قرضہ ہوندا ہے صرف دینا ہی ہے لینا کوئی نہیں. ہن اونے قرضہ بھی دینا لکھاں کروڑاں روپے لیکن او دے کوئی اتنی راس نہیں، اتنی توفیق نہیں. نبی پاک نے فرمایا او دے تے زکات فرض نہیں.